Ibrahim wa ala
وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ایک ہی بے مثال ذات واسطے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی محترم سامعین کرام، جس طرح کہ تسی گزشتہ خطبات جمعہ کو یہ بات سماعت فرما رہے ہو کہ کلمہ پڑھن تو بعد صرف انسان کلمہ پڑھ کے پکا مسلمان اور مومن نہیں بن سکتا، جتنی دیر تک اس کلمے دے تقاضے پورے نہیں کرتا۔ کلمہ پڑھن تو بعد اللہ اور رسول دے اتے ایمان لے آن تو بعد انسان دے اتے اور بھی بہت زیادہ چیزاں اور ذمہ داریاں، اور جنہاں دا حکم اللہ اور رسول صلی اللہ علیہ وسلم نے ہر مسلمان چاہے مرد ہوئے چاہے عورت ہوئے ہر ایک نو اس دے متعلق حکم فرمایا کہ اگر تسی ایمان دی مضبوطی چاہتے ہو تے پھر ایمان دے تقاضے جڑے نے انہاں نوں پورا کرنا بھی تواڈے واسطے ضروری۔ تو میرے بھائیو، آج میں جس آیت کریمہ تلاوت فرمائے اللہ مالک الملک نے اس دے اندر 6 ایسے رکن اور ارکان کا ذکر فرمایا ہے کہ جنہاں دے اتے عمل پیرا ہو کے انسان اپنے ایمان دے تقاضے پورے کر سکتے ہیں۔ ایمان کلمہ پڑھ لینا ہی اور مسلمان کہلا لینا ہی کافی نہیں، بلکہ مسلمان بن کے اور مسلمانیاں والے کام کر کے اور اپنے
اپنے ایمان کا اظہار عمل کو کر کے پھر ہی انسان سچا تے پکا مسلمان اور مومن کہلا سکتا ہے۔ اللہ رب العالمین نے ایمانداروں کو مخاطب فرمایا اور حکماً یہ بات فرمائیے کہ اے ایمانداروں، اللہ دی ذات تانوں حکم دیندے نے، ان اللہ یامرکم، اللہ دی ذات تانوں حکم دے رہے ہیں۔ اللہ جی کس بات کا حکم اور آرڈر فرما رہے ہو؟ فرمایا پہلا ایمان کا تقاضا یہ ہے کہ تسی آپس دے اندر عدل و انصاف کرو۔ اس تو بعد فرمایا اللہ کی ذات تانوں حکم فرما رہے ہیں کہ تسی ایک دوسرے دے نال احسان اور نیکی کریا کرو۔ تیسرا آرڈر فرما رہے ہیں، فرمایا وَإِيتَاءِ ذِي الْقُرْبَىٰ، اللہ دی ذات تانوں مال دیاں فراوانیاں عطا کر دے تے اس مال وچوں اپنے غریب رشتہ داراں دے نال انہاں دے حقوق نو پورا کریا کرو۔ پھر فرمایا چوتھا تقاضا اور چوتھا آرڈر اللہ کی ذات کا یہ ہے وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ، اللہ کی ذات تو انہوں پہلو آرڈر فرما رہے ہیں، ہن منع فرما رہے ہیں کہ لوگوں بے حیائی اور فحش چیزاں تو بچن کی کوشش کرو۔ فرمایا والبغی، اور چھویں چیز اللہ رب العالمین نے بیان فرمائی کہ تسی سرکشی ایک دوسرے دے اوتے نہ کریا کرو۔ اور پھر دیکھو میں قربان جاواں اللہ رب العالمین دے انداز دے اللہ دی ذات یہ 6 چیزاں دا ذکر کرن تو بعد اللہ فرماتے ہیں یعظکم لعلکم تذکرون، اللہ کی ذات انہاں چیزاں دا تانوں نصیحت کر کے اور تانوں وضاحت کر کے تے اللہ کی ذات ویکھ دینے کہ شاید کہ تسی نصیحت انہاں گلاں تو حاصل کرو تے اپنی زندگی دے اندر انہاں چیزاں نو اپنا کے دنیا دے اندر بھی کامیابیاں حاصل کر جاؤ اور قیامت والے دن بھی تسی کامیاب و کامران ہو جاؤ۔ تو انہاں 6 چیزاں دے اندروں آج جس چیز کا تذکرہ خیر میں کرنا چاہنا وہ یہ وے کہ ایمان دے اندر جتے دوسریاں چیزاں دا حکم اور تقاضا ہے اوتے انسان دی فطری چیز جڑی ہے کہ جس کا اللہ دی ذات نے بھی ذکر فرمایا وہ انسان دی شرم اور حیا ہے کہ انسان دے اندر اللہ دی ذات نے فطری طور پہ ایک شرم اور حیا رکھی ہے کہ انسان جدوں بھی کوئی غلط کام کرتا ہے قدرت اللہ او دے ذہن چ ایک باری بات یہ ضرور ہوندی ہے کہ آ جڑا میں گناہ کر رہا یا جڑی برائی کر رہا اے ویسے صحیح نہیں، اے مناسب نہیں۔ اس تو بعد پھر انسان دی اے سمجھ لو او دے نصیب نے کہ وہ اس برائی اور بے حیائی تو بچ جائے تے یا پھر وہ دے اندر وہ مشغول ہو جائے۔ اللہ اکبر اللہ۔ تو میرے بھائیوں حیا ایک ایسی چیز ہے کہ جنہوں میرے اور تواڈے محبوب پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے بھی بیان فرمایا اور فرمایا کہ حیا ایک ایمان دا جز ہے تے شرم اور حیا سمجھ لو ایمان دا حصہ ہے۔ ایک دوسری روایت دے اندر آندا ہے، صحیح البخاری شریف دی حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ حیا اور ایمان یہ دونوں ایک دوسرے دے نال لازم اور ملزوم نے۔ اگر سمجھ لو کہ بندے دے اندروں حیا ختم ہو گئی ہے تے او دے اندروں سمجھ لو شرم بھی ختم ہو جاندی ہے۔ اگر شرم ختم ہو گئی ہے تے حیا بھی او دے اندروں ختم ہو جاندی ہے۔ اس واسطے میرے بھائیو آؤ ذرا غور فرماؤ، اللہ دی ذات نے یہ آرڈر فرمائے نے تے جنہ اس بات تے عمل کیتا ہے، اللہ دی ذات نے انہاں دے تذکرے اپنے قرآن اندر بھی بیان فرمائے نے تے محبوب پیارے پیغمبر دی زبان تے بھی انہاں دے تذکرے خیر ہوئے نے۔ اللہ اکبر اللہ۔ آؤ یہ مثال اس طرح سمجھو، اللہ اکبر اللہ، کہ بڑا مشہور واقعہ کہ جڑا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق تسی عام دوست سنتے سناندے رہندے ہو کہ حضرت عثمان اللہ دے اتنے نیک اور برگزیدہ بندے سن اور اتنے حیات شرم والے بندے سن۔ میرے اور تواڈے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرما نے، آقا علیہ السلام دے ران مبارک تو کپڑا ہٹیا ہویا تے آقا ٹیک لگا کے بیٹھے نے، اس حالت اندر بیٹھے نے تے دروازے دے اوتے دستک دین والے نے دستک دیتی ہے۔ آن والا کون ہے؟ ابو بکر صدیق آئے نے، اجازتاں طلب کیتیاں، اندر تشریف لے آئے تے بیٹھ گئے نے۔ اللہ اکبر اللہ۔ آقا اس حالت اندر ہی بیٹھے نے، تھوڑی دیر گزری عمر فاروق آ گئے نے، انہوں نے اجازتاں میں طلب کیتیاں، اجازتاں ملیاں تے اندر تشریف لے آئے نے۔ تھوڑی دیر گزری ہے، میرے اور تواڈے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے داماد میرے آقا علیہ السلام دیاں دو بیٹیاں دے خامد حضرت عثمان غنی آگے اجازتاں طلب کر دے رہے، اجازتاں ملیاں۔ میرے آقا علیہ السلام جلدی دے نال ٹیک ہٹائی، آقا علیہ السلام سیدھے ہو کے بیٹھ کے اپنا کپڑا سوارا کر کے بیٹھ جان دے رہے۔ اللہ اکبر اللہ۔ میرے آقا علیہ السلام دے صحابہ محبوب دے پیارے پروانے آقا دے نال گفتگو کرن تو بعد جس وقت واپس چلے جاندے نے نا، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یہ سارے دا سارا منظر دیکھ رہیاں نے۔ اللہ اکبر اللہ۔ نبی دے صحابہ دے جان تو بعد میری تواڈی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، آندیاں نے اللہ دے محبوب نبی جی آج مینوں ایک گل دسو تے صحیح، تسی ٹیک لگا کے بیٹھے ہو، تواڈی ران تو کپڑا بھی ہٹیا ہوا ہے، میرا پیارے ابو پیارے ابا جان ابو بکر آئے نے، تسی اس حالت دے اندر بیٹھے ہو، عمر فاروق آئے نے، تسی اس حالت دے اندر بیٹھے ہو۔ میرے سونے سرکار جی جدوں پیارے عثمان آئے نے، تسی جلدی دے نال سیدھے ہو کے بیٹھ جاندے ہو، اپنا کپڑا بھی سیدھا کر لیندے ہو۔ میرے آقا علیہ السلام نے الفاظ فرمائے، میرے آقا فرماندے نے عائشہ جس بندے کلو اللہ دے فرشتے حیا کر دے وے، میں محمد بھی اس بندے کلو شرم و حیا کرنا۔ آؤ میرے بھائیو ذرا غور کرتے جاؤ نا، ایک کون عثمان میرے پیارے آقا علیہ السلام دے داماد عثمان، ایک کون عثمان
حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ نبی دی بیٹی دے خامد حضرت عثمان اللہ اکبر اللہ انہیں شرم و حیا دے پہ کرنے اللہ دے فرشتے بھی میرے پیارے عثمان کرو شرم و حیا کریا کر دے اللہ اکبر اللہ یہ تے بس نہیں نا میرے تیرے آقا علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے لوگوں جدو بندے دے اندر حیا ہوندی ہے جدو بندے دے اندر شرم و حیا ہوندی ہے نا اللہ اکبر اللہ اللہ دی ذات اس بندے نو نیکی کرن دی توفیق عطا کر دے وے اس بندے نو اللہ و رسول دی فرما برداری دی اللہ توفیق عطا کر دے وے لیکن جدو بندے دے اندر شرم و حیا ختم ہو جاندی ہے جدو بندے دے دل اندر شرم ہو ختم ہو جائے اکھاں دے اندروں حیا ختم ہو جائے اللہ دی ذات پھر اس بندے نو نیکی دی توفیق نہیں عطا کر دے اللہ اکبر اللہ آؤ نا میرے بھائیو اے تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ نا ایک وہ بھی اللہ دیاں بندیاں نے اللہ اکبر اللہ حضرت شعیب نبی علیہ السلام نے اونا دیاں دو بیٹیاں دا تذکرہ اللہ رب العالمین نے اپنے قرآن دی زینت بنا دیتا ہے اور آیات بنا دیتا ہے اور کس وجہ تو بنایا ہے آؤ ذرا غور فرما لو حضرت موسیٰ علیہ السلام نا اپنا مدین شہر جو دوڑے نے تے جناب فرعون تو بچ دے بچان دے جناب اے حضرت شعیب علیہ السلام دے علاقے دے اندر پہنچ چکے نے اللہ اکبر اللہ اینی جنگل بیابان ہے تے جنگل بیابان دے اندر ایک گھو ہے کہ جس گھو دے اتے بکریاں دے چرواہے بکریاں لے کے آ رہے نے اپنیاں بکریاں نو گھو دا پانی کٹ کے تے بکریاں نو پانی پلاندے جا رہے نے اللہ اکبر اللہ اے جناب آ رہے نے باری باری بالآخر حضرت موسیٰ علیہ السلام ایک درخت دے تھلے آ کے بیٹھے نے اے سارا ماجرہ دیکھ دے جا رہے نے ویکھدیاں کی ہویا کہ سارے بکریاں دے چرواہے جڑے نے اینا اپنے بکریاں نو پانی پلا لیا تے ہن اے جا رہے نے اینا ظالمہ نے کی کیتا ہے اینا نے جناب وہ جڑا پانی دا بوکا پانی کٹن واسطے کھو دے اندروں رکھیا گیا ہے وہ دے اتے ایک باری برکم پتھر رکھ دیتا ہے نہ اے پتھر ہٹا سکن تے نہ شعیب نبی دیاں بیٹیاں اے پانی پلا سکن اللہ اکبر اللہ اے جناب اینا دے ظلم دی انتہا ہے اینا اے رکھیا پتھر تے اے چلے جاندے نے اللہ دے نبی موسیٰ علیہ السلام اے ماجرہ دیکھ دے نے تے آہستہ آہستہ اللہ دے محبوب نبی موسیٰ علیہ السلام بڑی شرم و حیا دے نال چل دیاں اینا دو عورتاں دے کول پہنچے نے اور پہنچ کے آکے اینا دے قریب کی کہندے نے آندے نے اللہ والیو پہلے نمبر دے تے تسی دسونا اے سارے بکریاں دے چرواہے جڑے نے اے تے مرد نے تے تسی عورتاں ہو کے بکریاں چار دیو پیاں تے پھر اس تو بعد ان سارے پانی پلا کے چلے گئے نے تے تسی اپنیاں بکریاں نو پانی کیوں نہیں پلا رہیاں اللہ دے نبی شعیب علیہ السلام دیاں بیٹیاں بولیاں رون لگ جاندیاں نے نال اپنا واقعہ سنان لگ پیندیاں نے آندیاں نے وے اللہ والیا سانو ساتھ پوچھن والیا ویکھنا پیا ساڈا باپ اللہ دا نبی ہے او دا نام ہے حضرت شعیب علیہ السلام ساڈا باپ اپنی قوم نو اللہ دی توحید دی دعوت سناندا ہے ساڈا باپ اللہ دی باتاں اینا اپنی قوم والیاں دے سامنے بیان کردا ہے اینا دے بتاں دی ساڈا باپ جڑا ادھر توحید دے انہاں دے متعلق بیان فرماندا ہے اس واسطے قوم والے ساڈے نال ظلم کردے وے اپنیاں بکریاں نو جس وقت تے پانی پلا لیندے وے اے جان لگیاں اے جڑا بوکے دے اوتے پتھر رکھ جاندے وے تاکہ اسی پانی نہ کڈ سکیے نہ اپنیاں بکریاں نو پانی پلا سکیے اس واسطے تو ویکھنا پیا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے جدو یہ بات سنی اللہ دے نبی موسیٰ علیہ السلام اگے بڑھ دے لے یہ نہ جناب اس پتھر نو ہٹایا پانی
پانی والا بوٹا خود دے اندر پایا خود دے اندر سٹ کے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے پانی کٹیا اینا بکریاں نو پلایا اینا بکریاں نے پانی پیتا تے اللہ دے نبی شعیب علیہ السلام دیا بیٹیاں اپنی بکریاں لے کے اپنی گھر دی طرف جا رہی نے اپنے جس وقت گھر دے اندر پہنچیاں نا آؤ نا میرے بھائیو ذرا غور فرمائیو اللہ دے نبی شعیب علیہ السلام نے دیکھیا آج میری بیٹیاں پہلے نالو جلدی گھر دے اندر آ گئیاں نے اللہ دے نبی شعیب علیہ السلام انج بکریاں دے کنڈ دے اوپر ہاتھ مار کے دیکھ رہے نے آج بکریاں دیاں ککھاں بھی نکلیاں ہوئیاں نے اللہ دے نبی شعیب علیہ السلام اپنی بیٹیاں نو کہتے نے نی میری ہو بیٹیو ایتھے رک جاؤ آج مینو ایک گل دا جواب دے دے وہ آج میری بیٹیو اگے تسی اوندیا بھی تے گھر دے اندر لیٹ اوندی ہو اگے تسی دیر نال گھر دے اندر واپس اوندی ہو اور میری بیٹیو جدوں تسی گھر وچ اوندی ہو تے اودویں بکریاں انہاں دیاں ککھاں اس طرح نکلیاں نہیں ہوندیاں اج مینوں اس گل دا جواب دیو اے میرے بھائیو اے نوجوانوں تے میرے بزرگو آؤ اس بات تے ذرا غور کریے میں تے تو جس بات نو میں تینوں سمجھانا چاہنا شرم تے حیا دے تقاضے نے اج مینوں تینوں پوچھنا چاہیے اپنی اولاد نو اج مینوں تینوں پوچھنا چاہیے اپنے بچے نو اج تو سکول تو آ رہے ہیں اج تو کالج تو آ رہے ہیں تے لیٹ کیوں آ رہے ہیں اج تو بیٹی کے کالج گئی سے تے بیٹی اج لیٹ کیوں ہوئی ہے اج لیٹ ہون دیاں وجہ کی نے اج مینوں تینوں پوچھنا چاہیے میرے بیٹا اج رات تو اتنی دیر تک تو جاگدا رہیا تے کی وجہ وے اج میری بیٹی تو رات جاگدی رہی ہے تے کی وجہ وے اللہ اکبر اللہ دے نبی شعیب علیہ السلام اپنے بیٹیاں نو کہہ رہے نے آندے نے میری بیٹیو اج مینوں اس گل دا جواب دیو اج تسی جلدی آئیو تے کس وجہ تو جلدی آئیو نبی شعیب دیاں بیٹیاں بولیاں تے بول کے کہندیاں نے ابو جی تسی ساڈے تے شک نہ کرو ابو جی اسی تواڈی عزت دیاں پائیوالاں اسی تواڈی عزت دیاں رکھوالیاں ابو سانو پتہ ہے اللہ نے تانوں تاج نبوت عطا فرمایا ہے اس واسطے ابو اسی پوریاں شرم و حیا دے تقاضے پورے کرنی آواں ابو اج اللہ والا ملیا ہے اس طرح ایک بندہ ملیا ہے او بڑا ہی نیک دل کوئی انسان ملیا ہے اونے ساڈیاں بکریاں نو پانی پلایا ہے اس واسطے ابو جی جلدی واپس گھر دے اندر آ گیا آؤ نہ میرے بھائیو اللہ رب العالمین نے اس بات کا ذکر اپنے قرآن دے اندر فرمایا اور میرے اللہ رب العالمین نے کس انداز دے اندر اونا بیٹیاں دا تذکرہ فرمایا اللہ فرماتے نے فَجَاءَتُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ قَالَتْ إِنَّ أَبِي يَدْعُوكَ لِيَجْزِيَكَ أَجْرَ مَا سَقَيْتَ لَنَا فَلَمَّا اللہ اکبر اللہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین اللہ رب العالمین نے نبی شعیب علیہ السلام دی بیٹیاں شرم و حیا والیاں بیٹیاں دا تذکرہ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر سورۃ قصص دے اندر بیان فرمایا او دوویں بیٹیاں نو جدوں باپ نے کہا جاؤ نی میریو بیٹیو اگر تسی اس بندے دے اوتے اعتماد کر دیو او دے اچھے کردار دی تعریف کر دیو تے جاؤ میریو بیٹیو نو بلا کے ذرا میرے کول لے کے آؤ تے جیڑی بلان گئی ہے او دا تذکرہ اللہ قرآن فرما رہے نے فرمایا فَجَاءَتُ او آ رہی ہے تے چل دیاں آ رہی ہے اِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ اللہ فرماندے نے وہ چل دی آ رہی ہے تے حیا دے نال شرم
شرم دے نال اپنے کپڑے اوڑھ کے اپنے اتے چادر لے کے وہ چل دیاں آ رہی ہے تے آگے کہندی ہے وے اللہ والیا میرا باپ تینوں شعیب بولا رہا ہے اس واسطے کہ جیڑا تو ساڈیاں بکریاں نو پانی پلایا ہے میرا باپ تینوں دی اجرت دینا چاہندا ہے اللہ اکبر اللہ. اور پھر مفسرین نے بات لکھی ہے کہ وہ کہندے نے کہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے جدو او دی یہ بات سنی یہ نہیں آکھیا کہ چلو جی چلو چلنے ہیں اللہ اکبر اللہ آکھیا نہیں اے میری بہن شرم تے حیا دا تقاضا اے وے میں تینوں نہیں جاندا تو مینوں نہیں جاندی اللہ اکبر اللہ تے تو ایک پاک تے ہستی دی بیٹی ہے اس واسطے میں اگے اگے تیرے چلنا تاکہ کوئی دیکھن والا شک اس بات پہ نہ کرے کہ نبی شعیب دی بیٹی چل دی آ رہی ہے تے پیچھے پیچھے ایک نوجوان آ رہا ہے تاکہ نبی شعیب دے تیرے باپ دی جڑی پاک چادر ہے وہ داغدار نہ ہو جائے نبوت دا جڑا تاج ہے وہ داغدار نہ ہو جائے اس واسطے میں اگے اگے چلنا تے تو میرے پیچھے پیچھے چڑھ دی جا ہاں جدو رستہ دسن دی باری آئے تے تو میرے سامنے کینگری پھینکی تے میں اس طرف نو مڑدا جاواں گا. آؤ میرے بھائیو شرم تے حیا دے تقاضے نے انہاں نے اللہ دے نبی شعیب علیہ السلام دیاں بیٹیاں اس واسطے تے رب العالمین نے انہاں دا تذکرہ اپنے قرآن دے اندر بیان فرمایا اور شرم ہوئے کہ حیا ہوئے کہ نبی شعیب دیاں بیٹیاں جیسی ہونی چاہیے اللہ اکبر اللہ. اس واسطے کہن والے نے اس انداز دے اندر یہ نقشہ کھینچے ہے آندہ موسیٰ کے آلی تسی آیاں کلیاں موسیٰ کے آلی تسی آیاں کلیاں بکریاں چراونے آیاں پردے وچوں رو کر بولیاں اسیاں شعیب نبی دیاں جائیاں پہلے اوندا سی نال ساڈے ساڈا باپ پیارا موسیٰ پوچھیا ہون نے اوندا تہاڈا باپ پیارا لڑکیاں گیا سن ساڈے تو مومن مخلص نیکان باپ ساڈا بڑھڑا ہویا باپ ساڈا بڑھڑا ہویا تے جسم وچ کمزوری دومی بہنا بکریاں چاریے دومی بہنا بکریاں چاریے تے پیر نے ساڈا کوئی موسیٰ نبی گلاں سن کے چھم چھم روئے موسیٰ نبی کا ترس دل وچ آیا پتھر چک کے بوکا وچ سٹ کے تے بکریاں نو پانی پلایا میرے بھائیو شرم تے حیا دے تقاضے اس واسطے میرے تیرے آقا علیہ السلام دی پیاری بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح ابن حبان دے اندر حدیث ہے میں آج ہی پڑھ رہا تھا کہ اماں دی عائشہ صدیقہ دے شرم و حیا دی بات سنان لگا
اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے میرے محبوب جدو فوت ہو گئے تے میرے آقا علیہ السلام میرے حجرہ پاک دے اندر انہوں نے دفن کیتا گیا. اما جی فرماندیاں نے اس کو بعد میرے ابو فوت ہو گئے انہوں نے بھی میرے حجرہ عائشہ دے اندر ہی انہوں نے بھی میرے خامد حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے قریب دفن کر دیتا گیا. اما جی عائشہ فرماندیاں نے کہ کدی کدی میں انہاں دی قبراں دیاں زیارتاں کرن واسطے آوندی تے میں آ کے انج بیٹھ جاندی کہ جویں میں اپنے گھر دے اندر آئی ہاں کیونکہ ایک پاسے میرا خامد ہے دوسرے پاسے میرا باپ ہے. آندیاں نے میرے سر تو کسی وقت کپڑا اتر بھی جاندا اگر ہٹ بھی جاندا تے میں پرواہ نہ سمجھ دی اس واسطے کہ میں سمجھ دی میں اپنے خامد دی قبر کول تے اپنے باپ دی قبر دے کول آئی ہاں. آندیاں نے تھوڑی دیر گزری ایک وقت ایسا بھی آیا میرے پیارے عمر فاروق فوت ہوئے انہوں نے بھی انہوں دی قبر بھی حجرہ عائشہ دے اندر جدو بنا دیتی گئی ہے روزہ رسول دے اندر انہوں دی قبر بنا دیتی گئی ہے. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے اس تو بعد پھر جدوں بھی میں قبراں دی زیارت کرن واسطے آوندی اما جی عائشہ فرماندیاں نے میں اتنا خیال رکھ دی کہ کتنے میرے سر دے تو کپڑا نہ ہٹ جائے میرے چہرے تو کپڑا نہ ہٹ جائے اس واسطے کہ مینوں عمر دیاں غیرتاں یاد ہو جاندیاں. میں آندی اج میرا کلا ایتھے باپ تے میرا خامد نہیں بلکہ ایتھے عمر بھی موجود ہے جس عمر کو شیطان رستہ چھڈ کے دوڑ جایا کردا سی. اما عائشہ کہندیاں نے میں شرم و حیا دے تقاضے پورے کر دیا ہویا میں کدی بھی اپنے پھر چہرے تو بھی کپڑا نہیں سا ہٹایا کر دی. آؤ نا میرے بھائیو اے شرم و حیا دے تقاضے ایمان دا حصہ وے تے آؤ نا میرے معاشرے دا کی حال ہے اج میرے تیرے معاشرے دے اندر ذرا نظر مار کے ویکھ اے میرے نوجوان ویرا اور میرے سونیا ویرا میرے سونیا نوجوانا اللہ نے تینوں دین واسطے بنایا ہے اللہ نے تینوں نمازاں پڑھن واسطے اللہ نے تینوں قرآن پڑھن واسطے بنایا ہے. اج موبائل دے چکراں اندر پے کے اج ٹک ٹاک دے چکراں اندر پے کے نوجوانا تو اج اپنی زندگی برباد کرنا ہے بدکار عورتاں دے پیچھے اوے بدکار عورتاں دے چکراں دے اندر پے کے اپنے ایمان نو ضائع نہ کر نوجوانا. اوے میرا نوجوان اج ویکھ نہ تیری شرم و حیا دا تقاضا اے وے اج تیری بیوی او کسے غیر نال بول دی ہے تے تینوں مندا لگدا ہے تیری ماں کسے غیر نال بول دی ہے تینوں مندا لگدا ہے نوجوانا تیری بہن کسے غیر نال گفتگو کر دی ہے تینوں مندا لگدا ہے. اوے نوجوانا اگر تیری بیٹی تیری کسے غیر دے نال گفتگو کر دی ہے تے تد تینوں مندا لگدا ہے لیکن تیرا ایمان اودوں کتھے چلا جاندا ہے جدوں تو غیراں دیاں بیٹیاں دے نال تعلق قائم کرنا ہے جدوں غیراں دیاں بیٹیاں تے بہناں دے نال تیرا تعلق قائم ہوندا ہے. آؤ نا میرے بھائیو میرے معاشرے دا حالات اے نے کہ ایک دن ایک ویڈیو ویکھی اس دے اندر کی ہے کہ ایک نوجوان تے ایک نوجوان لڑکی ہے ایک نوجوان لڑکا موبائل دے اوتے انہاں دا آپس اندر تعلق بنیا تعلق بندیاں اے جڑی لڑکی ہے اے جناب دے محبت دے عشق دے اندر انہیں اپنا گھر بار چھڈ کے تے لڑکے دے نال دوڑ جاندی ہے. اللہ اکبر اللہ. اور ایک بات یہ تھے اور بھی سمجھتے جاؤ اور یہ بات بہت ضروری بات ہے اللہ اکبر اللہ جیڑا ساڑے معاشرے دے اندر یہ بات ٹرینڈ چڑھتا ہے کہ لڑکی لڑکا دوڑے تے جا کے جناب کورٹ میرج کر لیا یہ نہ کیتا ہے کورٹ میرج کر لیا یہ نہ جناب عدالت جا کے نکاح کر لیا. صحیح قرآن اور حدیث دی بات نو بات ذہن دے اندر بٹھا لو اللہ اور رسول نے اس نکاح کو منع فرمایا ہے اور اس نکاح کو حرام قرار دیتا ہے.
کیوں؟ میرے اللہ پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے فرمایا لا نکاح الا بولی، ولی تو بغیر کسی بھی عورت کا نکاح نہیں ہوتا۔ ولی کون ہے؟ آقا جی ولی کون ہے؟ فرمایا ولی سب تو پہلے باپ موجود ہوئے نکاح دی مجلس کے اندر، اگر باپ نہیں موجود ہے تے پھر او دا سگا بھرا اوتھے موجود ہوئے، سگا بھرا موجود نہیں پھر او دا چاچا جڑا ہے او اوتھے موجود ہوئے مجلس کے اندر، اور جس نکاح دی مجلس کے اندر ولی موجود ہے میرے آقا نے فرمایا او نکاح صحیح ہے، او صحیح ہے۔ جس نکاح کے اندر ولی موجود نہیں وہ نکاح باطل ہے، باطل ہے، وہ حرام ہے۔ اللہ اکبر اللہ۔ بعض لوگ کہہ چھڑتے ہیں علماء کہتے ہیں، علماء کہتے ہیں، علماء دی کیڑی بات ہے؟ علماء اگر کہتے بھی نے وہ کہتے نہیں ویکھو اگر کسی دا کوئی وارث نہ ہوئے تے پھر جڑا نکاح کوٹ دے اندر کیتا جاتا ہے اوتھے جناب عارضی جڑے گواہ ہوندے نے وہی وارث بن جاندے نے۔ نہ اللہ اور اس رسول نے انہاں نوں وارث نہیں بنایا۔ اس واسطے میرا اہل حدیث دا اے ساڈا منہج ہے، ساڈا مسلک ہے الحمدللہ، اور اسی اے دا ہی پرچار کرنے ہاں اور اسی اے ہی لوگاں نوں دسنے ہاں کہ لوگوں اے بالکل لڑکی اور لڑکا دوڑ کے نکاح کرے تے بالکل اے جائز نہیں، اے حرام ہے، اینو کوئی بھی جائز قرار دے تے بے شک دے، لیکن اللہ اور دا رسول اینو جائز قرار نہیں دے دیندے۔ اس واسطے میرے بھائیو اے اج تو بعد ذہن اندر بٹھاؤ، اور میرے بھائیو اور شرم تے حیا انسان دی تو ادو ختم ہو جاندی ہے، اور جدوں انسان دے اکھاں دے اندروں حیا ختم ہو جائے تے دلوں دے اندروں شرم ختم ہو جائے۔ اللہ اکبر اللہ۔ اے اور حیا تے شرم ختم کیوں نہ ہوئے؟ اللہ کو دعا فرماؤ اللہ سوالیاں حکمراناں نوں بھی کو ہدایت عطا فرمائے، اور اے نہ ویکھو اے نہیں سوچیا کہ ساڈی عوام بیچاری بجلی تو رو رہی ہے، اے پیٹرول تو رو رہی ہے، پیٹرول سستا کریے، آٹے تو بیچارے رو رہے ہیں آٹا سستا کریے، اور انہاں بیچاریاں دیاں ضروریات زندگی مشکل چلے اسی انہاں نوں آسان کریے۔ اے بدبخت نے انہاں نے جناب عمرہ کر کے آئے نے تے سب تو پہلو آرڈر جاری کر دیتا ہے کہ جناب پورے پنجاب دے اندر موسیقی دا مقابلہ ہوئے گا۔ آنکھوں توبہ نعوذ باللہ استغفر اللہ، موسیقی دا مقابلہ ہوئے گا نوجوان لڑکیاں تے نوجواناں لڑکیاں کے اندر۔ اور میرے بھائیو میں بات تانوں پیغام دیواں گا، اگر تہاڈی بچی اور بچہ اس مقابلے دے اندر جانا چاہتے ہیں تے خدا دی واسطے انہاں نوں روکن دی کوشش کریو، نہیں تے تہاڈا ایمان بھی ختم ہونا ہے، بچے تے بچی دا ایمان تے جانا ہی جانا ہے، نال والدیاں دا ایمان بھی ختم ہو جاتا ہے، کیونکہ غیرت ختم ہو جاتی ہے، ایمان ختم ہو جاتا ہے، تے جدوں غیرت اور حیا ختم ہو جائے ایمان ختم ہو جاتا ہے۔ اس واسطے میرے بھائیو یہ بہت بے شمار واقعات ہن ساڈے سامنے آ رہے ہیں۔ اس واسطے زیادہ تو زیادہ دوڑن والا لڑکی اور لڑکا اس بات نو ہی وہ مد نظر رکھ دے نے کہ اگر ماں پیو نکاح تے نہیں مندا تے اسی اج نکاح کر لواں گے، اینو بھی لوگاں دے ذہن تک اور کنا تک پہنچاؤ کہ بالکل غلط ہے، کیونکہ اللہ اور رسول دا حکم نہیں، اللہ اور رسول دا حکم ہے نکاح دے اندر شمولیت ہوئے، ولی موجود ہوئے، ولی دی اجازت ہوئے۔ اور پہلو ویکھو شرما یا آئے سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس وقت تسی کواری عورت دا نکاح کرن لگو نا، کواری عورت دا، تے او دے کولو اجازت طلب کرو، اجازت طلب کرو کہ بیٹا تیرا نکاح کرن لگے ہاں۔ تے نبی علیہ السلام نے فرمایا اگر وہ عورت جڑی ہے خاموشی اختیار کرے، کواری بچی خاموشی اختیار کرے تے سمجھو وہ دی اجازت۔ متعلقہ دی باری آئی، بیوہ دی باری آئی، آقا نے فرمایا جدو او دا نکاح کرن لگو او دے کولو زبانی قرار کرایا کرو، زبان تو کہے کہ ہاں جی مینوں منظور ہے تسی میرا نکاح کر دو۔ اینا اسلام کے دین نے سانو سبق سکھایا ہے۔ آج اسی اس اسلام کو دور جا رہے ہیں اور قدم با قدم دور جا رہے ہیں کہ ویرانے بارشاں دا موسم تے سی بارشاں پتہ نہیں کیوں ہوندیاں پئیاں، اے فلانا کام جناب نہیں سی ہونا چاہیے، پتہ نہیں کیوں ہونا چاہیے۔
یہ تو ویگ ساڈا ایمان جڑا اس طرح ہونا چاہیے سی جی ہوں سارے ایمان کے تقاضے نے. اللہ کو دعا فرماؤ اللہ کی کتاب و سنت کو سمجھ کے اللہ سانو عمل کی توفیق عطا فرمائے. وما توفیق